اما اس سے لکھی ہویا ہے جڑی نہیں ٹر سکتی او بازار ٹر کے آوے او چرونی زہرا دی دھی بی بی آدھی ٹرنا میں رات تیری لڑ پئی ہے مرحبا مرحبا میں عالیہ دی مقتل پڑھ رہا ہوں آوازاں دے ٹرنا میں رات تیری لڑ پئی ہے سیدہ دے اماں بازار خالی نہیں کئی ملکاں دے بدماش بازار جا گئے اماں حساس کے آدن پتھر جا خیبر آلے علی دیا مرحبا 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 گریہ قبول ہوئے وقت دا امام تیرے آنسوان بھری عبادت قبول فرماوے سیدہ دے اماں اعلان کر کے آدن آگئی ہیں علی دیا دھیا رمن والے عزادارو بی بی آدھی سجاد رات نارا میں وعدہ کر رہی میں جیندہ لے آسیا مرحبا مرحبا سیدہ پہلا قدم لفظ سمجھ کے آئے کرنا پہلا قدم حامد شاہ جی علی دیا دھیاں دا اتھے آیا جتھے علی دے پترائیں نہیں میں صدقے جیڑا محال علی دے پتران دے قابل نہ اتھے علی دیا دھیاں میں آدھاں جتھے بھراوہ نال لیا وڑا اتھے بھر جائیا رش بازار دا ودھے آئے عالیہ دی نظر پئیے جنہ ماتم کرنا ہے اسلام آباد علیہ سجاد دا موڑا ہلایا ہے علی دی دھیوین کر کے آدھی ہے کیوں وادھ گئی ہے بھیڑ بازار دے وچ میں لو حوصلہ میں لو عابد بار ڈسائے کیا میں تو پہلے آئیو شام دے وچ مہمان جی کرا مرحبا مرحبا جس دے ہاتھ ماتم دی لخیر ہے ماتم کر دے ہوئے سونے لگ دین شبیر دے عزادار اگلا قدم عالیہ چاہیا ہے جڑے ماتمی ہو مکان دی چھاتے ایک عورت ہے آدھیے میں ان مارنا ہے جڑا نیزے تے قرآن پڑھ دا ہے بی بی آدھیے غازی بھرا پتھر میرے حسین نو نہ لگے رومن علیہ غازی دے سار پرواز کیتا ہے پین دے سر تے آکے غازی یاد ہے جیڑا حکم دی تئی آج شام دے وچ ایو کربل چا فرماوانا باج پلان اٹھاتے چڑھوا تیلا ہاتھ وچ رسیاں پاوا غازی آدھینا بھج دے گھوڑے مرحبا جوین کردہ پیائے آخری سطر ہے مجلس مک جاوے تیرے تے کوئی سوال کرے محرم دے 10 دن گزر گئے وعد کیوں وعدہ رونا ہے ایکو جواب دے وے بھرا دا محرم گزرے آئے اسا کبارے چویروں دے آراڑے لائی جوڑ بازار تے آلیا دا بے واس بازار علی لعنت اللہ علی القوم الظالمین بس حیال مدرد